السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية ہما قسم دی تعریفات و تسبیحات تمجیدات اکائی تنہائی یکتائی کبریائی شنشاہی بادشاہ کی اللہ احکم الحاکمین دی ذات اقدس و اطہر و اعلیٰ دے واسطے کہ جو رب پوری کائنات دا خالق مالک رازق داتا غوث اعظم دستگیر ہے ازل تو اکیلا ابد تک اکیلا رہے گا اور کل قیامت والے دن اس کل حکمران دی حکمرانی ہوئے گی درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین ساقی کوثر ہادی دو جہاں رحمت کائنات امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ شمس الضحیٰ بدر الدجا احمد مجتبیٰ میرے اور تساں دے دلا دی بہار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات کرامی تے واجب الاحترام دوستو بزرگو عزیز زندہ دل نوجوان ساتھیو
انتہائی ادبہ دلک پردہ نشین روحانی ماں و بہنوں، اج میں اللہ رب الرحمن دے فضل کرم اور خاص اس دی رحمت دے نال تہاڈے سامنے ایک انتہائی ضروری اور اہم موضوع اور منفرد موضوع نو بیان کرنا چاہنا اور تہاڈے پیش خدمت کرنا چاہنا۔ دعا کرو جو میں گنہگار بیان کرا سانو ساریانو سن سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ میں ضروری سمجھنا کہ اس موضوع دی پہچان تہانو ابتدا دے اندر کروا دیتی جائے۔ اج دا میرا موضوع تکلم بہتر کی تلاش۔ اس روح زمین تے اس دنیا کائنات دے اندر ہر مسلمان ہر انسان بہتر نو تلاش کر دے، بہتری دی تلاش دے اندر جستجو رکھ دے، تگو دو محنت کوشش کاوش تمنا خواہش آرزو رکھ دے، لیکن ہر انسان دا انداز طریقہ اور سلیقہ بہتر دی تلاش دا الگ الگ ہے۔ تسا اس بات دا خود اندازہ کرو، کوئی سودی کاروبار کر کے بہتر دی تلاش کر دے، کوئی بیمہ جیسے کاروبار نو اپنا کر کے بہتر دی تلاش کر دے، کوئی مال دے اندر ملاوٹ کر کے تے بہتر دی تلاش کر دے، کوئی کاروبار دے اندر دو نمبری کر کے تے بہتر دی تلاش کر دے، تے کوئی اپنے ماپیاں دیاں نافرمانیاں کر کے سمجھدا کہ میں بہتر دی تلاش دے راستے تے روا اور دماواں، کوئی اپنی بیٹیاں دے حقوق دبا کر کے بیٹھا اور سمجھدا کہ میں بہتر دی تلاش دے اندر آ، تے کوئی ہما وقت اللہ ذوالجلال دے نافرمانی دے اندر زندگی بسر کر کے سمجھدا ہے کہ میں بہتر دی تلاش دے اندر آ۔ بالکل اسی طرح کوئی ایسا شخص ہے جڑا چغلی اور غیبت کر کے سمجھدا ہے کہ میں بہتر دی تلاش دے اندر آ۔ کوئی ایسے بھی ہون گے جڑے دل دے اندر کینہ بغض حسد اور اللہ ذوالجلال دی نافرمانی والے افعال دل دے اندر چھپا کر کے سمجھدا ہے کہ میں بہتر دی تلاش تے آ۔ یارو سمجھ لیجئے اے سارے دے سارے افعال اور امور اللہ ذوالجلال دی نافرمانی والے تے ہو سکدے نے، مل کے بولو اللہ دی فرما برداری والے ہو سکدے نہیں ہو سکدے، اور سارے اے مل کے بھی بولو اے سارے دے سارے افعال گناہ والے تے ہو سکدے نے، ثواب والے ہو سکدے نہیں۔ اور یاد کر لیجئے جڑا بندہ ان افعال نو اپنی زندگی دا حصہ بناوندا ہے، سمجھ لیجئے اور اللہ اور اوندے پاک پیغمبر دی واضح اور صریح نافرمانی تے ہے، اور یارو سمجھ لیجئے ہر او کام ہر او فعل ہر او امر جڑا اللہ اور اوندے پاک پیغمبر علیہ السلام دی مخالف ہوئے گا، الٹ ہوئے گا، او گناہ دا گناہ بندہ جائے گا، ثواب اوندے تے نہیں ملے گا۔ اور اے بات ابتدا دے اندر یاد کر لیجئے کہ اللہ رب الرحمن نے مومنانو
امت محمدیہ نو بہترین امت قرار دیتا ہے۔ دلیل اللہ دے قرآن دا چوتھا پارہ اور سورہ آل عمران، کنتم خیر امہ، کہ اسی توہانو سارے نالو بہترین امت بنا دیتا ہے۔ اور فرمان محمدی بھی یہ، اور یاد رکھ لیجئے میری زبان دے اندر آج پورے جمعے دے اندر لفظ خیر یعنی جندہ معنی بہتر، بہترین، افضل، اعلیٰ، مرتبے والا اے بار بار آئے گا۔ اور یاد کر لیجئے آج خیر بہتر دی تلاش میں اور تو فیصلہ کر کے جانا ہے۔ کیڑے او اعمال نے کہ جنہاں نو اپنان دے نال اللہ ذل جلال مینو تینو بہتر راستہ دیں گے، مینو تینو بہترین تو بہترین پروٹوکول عطا کریں گے۔ اور فرمان محمدی بھی یہ صلی اللہ علیہ وسلم، کائنات دے لوگوں میری امت آن دے لحاظ دے نال سب تو آخر ہے، لیکن اللہ کا ذل جلال نے میری امت نو ساریاں امتاں نالو بہتر بنا دیتا ہے، خیر والی بنا دیتا ہے۔ اور کتے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کائنات دے لوگوں میرا جڑا زمانہ اس سارے زمانے نالو بہتر ہے۔ دلیل مجمع الزوائد دے اندر کتے پیغمبر علیہ السلام فرماندے نے کہ جمعہ دا دن سارے دنہ نالو بہتر ہے۔ دلیل ابن ماجہ دے اندر کتے اللہ ذل جلال فرماندے نے کہ لیلۃ القدر 1000 مہینے نالو بہتر ہے۔ کتے پیغمبر علیہ السلام فرماندے نے کائنات دے لوگو آب زمزم سارے پانیاں نالو افضل بہتر ہے۔ دلیل سلسلۃ الصحیحہ دے اندر کتے پیغمبر علیہ السلام دی زبان نبوت دے الفاظ نے کہ مردہ دی پہلی صف سارے نالو بہتر تے افضل ہے۔ دلیل صحیح مسلم دے اندر کتے پیغمبر فرماندے نے کہ درمیانہ حق مہر اے سارے نالو بہتر۔ دلیل مستدرک حاکم دے اندر کتے پیغمبر علیہ السلام فرماندے نے کہ سفید لباس انسان واسطے انتہائی بہتر ہے۔ دلیل سنن ابی داود دے اندر کتے پیغمبر علیہ السلام دی زبان نبوت دے الفاظ نے کہ قرآن پڑھن اور پڑھان والا سارے نالو بہتر ہے۔ دلیل صحیح البخاری دے اندر کتے آقا فرماندے نے توبہ کرن والا گنہگار انسان سارے نالو بہتر ہے۔ دلیل پیغمبر علیہ السلام دی ابن ماجہ دے اندر تے کتے کائنات دے امام فرماندے نے لوگوں سن لو، او بندہ جندی زبان ہاتھ اور پیر کو لو دوسرا مسلمان محفوظ ہے، او مسلمان سارے نالو بہتر بھی ہے، افضل بھی ہے، اعلیٰ بھی ہے۔ الغرض کلمہ پڑھ لین دے بعد مسلمان دا ایک لمحہ ایک سیکنڈ اللہ کا ذل جلال دی جڑا فرما برداری دے اندر گزارے گا، اطاعت گزاری دے اندر گزارے گا، مسلمان دا ایک لمحہ بھی اللہ کا ذل جلال دے ہاتھ بہتر ہے، افضل اور اعلیٰ۔ اور سوہنیا اللہ کا ذل جلال نے میرے تیرے واسطے اعلان فرما دیتا ہے جڑا بندہ بہتر دی تلاش واسطے نکلے گا، اللہ ذل جلال نے انہوں کائنات دا بہترین انسان آکھے ہے۔ مخلوق دے اندروں اعلیٰ اور افضل لقب دے نال انسان نو پکاریا، میں کہہ رہا نانا اللہ ذل جلال دا قرآن ہے۔ آئیے ذرا فرمان خدا بندی تے غور کیجئے، اے رب العالمین دے قرآن دا 30واں پارہ اور سورہ بینہ خود اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ ذل جلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم آقا اپنے زبان نبوت تو اعلان فرما دیو. اللہ کا قرآن فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ. اللہ کا ذوالجلال دا قرآن فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات، بے شک او لوگ جڑے اللہ کا ذوالجلال تے ایمان رکھ دینے، ایمان لے کر کے آئے نے، یعنی ایمان دے دعوے دار اپنے آپنو مؤمن کہلوان دینے، اپنے آپنو اللہ کا ذوالجلال دے نال ایمان دے نال منسلک فرمان دینے. اللہ کا ذوالجلال دا قرآن اعلان فرما رہا ایمان بھی لے آن دینے تے ایمان دے نال پھر نیک عمل بھی کر دینے، صالح عمل بھی کر دینے. اللہ کا ذوالجلال دا قرآن ایمان والے واسطے اور نال نیک عمل کرنے والے لوگاں دے بارے اعلان فرما رہے نے اولئک ہم خیر البریہ. اے ہوئی او لوگ نے جڑے زمانے دے بہترین انسان نے، زمانے دے بہترین لوگ نے. اے اللہ دا قرآن ہے بہتر یا بہترین دا مطلب ایک ہی ہویا کر دے کہ اے او لوگ نے جنہاں نو اللہ کا ذوالجلال نے بلند مقام عطا کر چھڑے ہیں، افضل تے اعلیٰ تے بلندی تے رفعت عطا کر چھڑیے. اے او لوگ نے کہ جنہاں نو اللہ کا ذوالجلال نے بلند مرتبے عطا کرنے نے. ہن آئیے میں تہاڈے سامنے بالترتیب ایسے اعمال نو بیان کرا کہ جن اعمال نو اللہ احکم الحاکمین نے بہترین قرار دیتا ہے. انتہائی توجہ طلب ہے جمعہ اور پوری توجہ دے نال ان اعمال تے غور کیجئے جن اعمال نو اللہ کا ذوالجلال نے میرے تیرے واسطے بہتر قرار دیتا ہے. یار آج دیکھئے نا کوئی نوکری دی تلاش کردہ ہے، ایک دو ساتھی نال لازمی لے کے جاندہ ہے، یار ایک نوکری ٹھیک ہے، یا کوئی گڈی خریدنی ہوئے یا کوئی سوٹ خریدنا ہوئے، ان دے تو علاوہ یا کوئی مکان خریدنا ہوئے، دو تین ساتھی نال لے کے جاندہ ہے. آؤ جی مکان دیکھو، اے گڈی دیکھو، پسند ہے ٹھیک ہے لے لیے. سارے ساتھی مشورہ دین دینے، مشورے دے نال لے لی جاندی ہے. اگر عورتیں بیٹی دی شادی کرنی ہوئے، لباس پسند کر دیا نے، دو چار نال عورتیں پھڑ دیا نے، اے دیکھو میری بیٹی واسطے اے لباس ٹھیک ہے، اے جتی ٹھیک ہے، اے فلاں سامان ٹھیک ہے. یار سارے مشورے دے نال، دنیاوی معاملات دے نال تسا ہر سامان دا انتخاب کر دے ہو تے مینوں ایمانداری نال دسو ان اعمال دی کیا فضیلت ہوئے گی جندہ میں اور تسا انتخاب نہیں کر رہے بلکہ میرے اور تیرے واسطے انتخاب کر رہا تے خود آسمان دا رب کر رہا. او کیڑے عمال نے؟ آئیے میں تہاڈے سامنے بیان کرا. سارے تو پہلا عمل اور بہتر دی تلاش کیڑا ہے؟ اللہ کو ذوالجلال دیاں حرمتاں دی تعظیم کرنی ہے، عزت کرنی. میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے. 17واں پارہ اور سورہ حج خود اللہ دے قرآن نے اعلان فرمایا. اللہ کا ذوالجلال فرماتے ہیں وَمَن يُعَظِّمْ حُرُمَاتِ اللَّهِ فَهُوَ خَيْرٌ لَهُ. اللہ کا ذوالجلال دا فرمان فرمایا جڑا بندہ اللہ کا ذوالجلال دیاں حرمتاں دی تعظیم کردہ، عزت کردہ، فَهُوَ خَيْرٌ لَهُ. انسان دے واسطے اس سارے نالوں بہتر بات ہے، افضل بات ہے، اعلیٰ بات ہے، عزت عظمت والی بات ہے. سوال پیدا ہوندہ حرمات تو مراد کی نے؟ مفصل تفصیل دے نال کافی لمبی تفصیل ہے حرمات تو، لیکن دو موٹے مطلب بیان کر کے اپنی گفتگو نو اگے چلانا.
حرمات تو مراد اللہ ذوالجلال دیاں قابل احترام چیزاں بھی نے، اور حرمات تو مراد او چیزاں بھی نے جنہاں نو اللہ ذوالجلال نے انسان واسطے حرام قرار دے دیتا ہے۔ قابل احترام کیڑیاں چیزاں نے؟ حج، عمرہ، احرام دی حالت، قربانی دا جانور، کعبۃ اللہ۔ جدو انسان اللہ ذوالجلال دے گھر بیت اللہ دی طرف جاوے، حج دی نیت نال یا عمرے دی نیت دے نال جدو انسان اللہ ذوالجلال دے گھر دی طرف رخ کر لوے، انسان نو چاہیدہ جدو بیت اللہ دے 7 چکر لگا رہا گئے، ان بیت اللہ دے چکر لگان دیا بیت اللہ دی تعظیم دا بھی خیال کرے، حج تے عمرہ کر دیا اپنی زبان دا بھی خیال کرے، اپنی زبان دے اندروں کوئی ایسی لغو بات نہ نکالے جڑی اللہ ذوالجلال دی نافرمانی دا باعث بن جائے۔ کعبۃ اللہ دا بھی ادب و احترام کرنا، احرام دی حالت دے اندر انسان اپنی بیوی دے کول نہیں جا سکدا، احرام دی حالت دے اندر انسان شکار نہیں کر سکدا۔ او پروانیا کعبۃ اللہ دا ادب کرنا، احترام کرنا، یہی اللہ ذوالجلال دی حرمتاں دے اندروں پہلی حرمت تے دوسری حرمت جنہ چیزاں نو اللہ ذوالجلال نے انسان تے حرام فرما دیتا۔ مثال دے طور دے اللہ ذوالجلال نے انسان تے زنا نو حرام کیتا ہے، انسان زنا کو بچ کرے۔ شراب اللہ ذوالجلال نے حرام کیتی ہے، شراب تو بچ کرے۔ جوا جیسا عمل انسان دے واسطے مناسب نہیں، اللہ نے حرام قرار دیتا ہے، اندے تو انسان بچ کے روے۔ اے او افعال جڑی اللہ دی تعظیم والے نے، انہاں سارے افعال دا انسان خیال کرے، انشاءاللہ انسان واسطے اے بہتر عمل ہے، افضل عمل ہے۔ اور دوسرے نمبر تھے تنگ دستے، ماڑا، لچارے، غریب بندہ، سختی دے اندر دکھی بندہ، انہوں مہلت تساں دے دیو، اے تہاڈے واسطے بہتر ہے۔ اور تساں خود اس بات دا اندازہ کرو، ہاں غریبی اور امیری مل کے بولو کندے اختیار اندر ہے؟ اللہ دے اختیار اندر ہے۔ کوئی ماڑا ہوندہ ہے، اگر ماڑے بندے تے نیکی پیسیاں دے لحاظ دے نال تو کر دیتی ہے، تو نیکی والا عمل کر دیتا ہے، وہ ماڑا بندہ ادا نہیں کر سکتا، سخت حالات نے، غریب لاچارے، تو انہوں مہلت دے دے، یا مہلت دے بعد بھی اندے کل فروانی نہیں، تینوں مال لٹا نہیں سکتا، تو ایسے انسان تے صدقہ کر دے، انہوں مال معاف کر دے۔ اللہ ذوالجلال دی قسم اے عمل تے انتہائی میرے تیرے واسطے بہتر، افضل اور اعلیٰ۔ میں نہیں کہہ رہا، اللہ ذوالجلال دا قرآن 3 پارہ اور سورہ بقرہ خود اللہ دے قرآن نے اعلان فرمایا، غور کیجئے۔ اللہ ذوالجلال فرماتے نے وَإِنْ كَانَ ذُو عُسْرَةٍ فَنَظِرَةٌ إِلَىٰ مَيْسَرَةٍ وَأَنْ تصدقوا خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہا وَإِنْ كَانَ ذُو عُسْرَةٍ، اگر کوئی تنگی دے اندر کوئی لاچار بندہ، کوئی غریب بندہ، اگر انہوں کوئی پیسے ادا کر دیندہ، پیسے دے دیندہ، ویکھدہ کہ اندے حالات بالکل ناساز نے، سخت حالات دے اندر زندگی بسر کر رہا، فَنَظِرَةٌ إِلَىٰ مَيْسَرَةٍ، انسان پھر ایسے انسان نو آسانی تک مہلت دے دے بے، ٹائم دے دے بے،
وقت دے دے وے اگر پھر بھی دیکھ دا اے انسان مال لٹا نہیں سکدا پیسے واپس کر نہیں سکدا اللہ کا ذوالجلال دا قرآن اعلان فرما رہا وَأَنْتَ صَدَّقُونَ پھر ایسے انسان تے مال نو صدقہ کر دیتا جائے یعنی انسان نو پیسے معاف کر دیتے جان ہوئے گا کی خیر لکم ایتے بھی لفظ خیر انسان دے واسطے بہترین عمل ہے انسان دے واسطے اے عمل انتہائی افضل تے اعلیٰ اور یاد رکھ لیجئے جڑا بندہ کسے تنگ دس ماڑے غریب بندے تے آسانی کردہ انہوں مہلت دے دیندہ ایک چھوٹا جا عمل نہیں ایک چھوٹا معمولی جا عمل نہیں اسی سمجھا کہ یار غریب تے نہیں بہانے بناندہ نانا میرے ویل دیکھیا کر کیڑا غریب بندہ کیڑا ماڑا بندہ مہلت تو دے گا تے افضل تے اعلیٰ کس طرح بنے گا ایک چھوٹا جا عمل ہے نا میرے پیغمبر دا فرمان غور فرمانا اے بہت بڑا عمل ہے کہ تو انسان نو پیسے دیتے نے تنگ دستی دے اندر تو مہلت دے دے یا مہلت نہیں تو معاف کر دیتے تیرا مقام کتنا ہوئے گا اے پیغمبر دا فرمان سنیے کہ اللہ کا ذوالجلال دے پیغمبر دا فرمان صحیح البخاری دے اندر جلد 3 صفحہ نمبر 53 باب من ایسر راوی سیدنا پیارے راوی سیدنا آمینہ دلال علیہ السلام دا فرمال اے صحیح البخاری دے اندر بیان کرنے والے سیدنا حذیفہ رضی اللہ تعالی عنہ بیان فرمان دینے کہ میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرمان دینے کہ تہاڈے نالو پہلیاں امتاں دے اندروں ایک نوجوان اس نوجوان دی روح نو فرشتیاں نے قبض کر لیا فرشتیاں نے اعلان کیتا اے اللہ دے بندے کوئی نیکی والا عمل بھی لے کر کے آیا کوئی نیک عمال دا لے کر کے آیا یا کہ نہیں اے انسان آخدہ نیک عمال تے کوئی نہیں لے کر کے آیا ایک عمل ضرور نظر آ رہے ہیں میرے نوکر تے میرے ملازم انہاں نو اس بات دا میں اعلان کر دیتا سی اے میرے ملازمو اے میرے نوکرو اگر کسے انسان نو مال دے دیو پیسے دے دیو او ماڑا انسان نکل آئے یا غریب تے لچار بدبست بندہ پیسے لٹا نہیں سکدا اس انسان نو مہلت دے دینی ہے ٹائم اور وقت دے دینا اگر پھر بھی وہ پیسے لٹا نہ سکے ایسے نوجوان نو او مال و دولت ویسے ہی معاف کر دینا ایسے انسان تو درگزر کر جانا معافی دے دینی ہے پیسے نہیں لینے نرمی والا پہلو اختیار کرنا سختی نہیں کرنی آمینہ دلال فرما دینے اے انسان لوگاں تے نرمی کردہ رہے لوگاں تو درگزری کردہ رہے لوگاں تے سختی نہیں کردہ سی مال دے دیندہ سی تے اونا نو وقت دے دیندہ سی ٹائم تے مہلت دے دیندہ سی اگر پیسے مل جان دے تے ٹھیک نہیں تے پیسے انو معاف فرما دیندہ سی اللہ کا ذوالجلال نے اس بندے تے اتنا کرم فرمایا جس طرح او اللہ دے بندیاں کولو درگزر کر جاندہ سی اللہ کا ذوالجلال نے بھی اس انسان کو لو درگزر فرما کے اپنی جنت دا حقدار بنا دیتا ہے کیڑے بندے نو جڑا درگزر کر دے تنگ دستی دے اندر کسے نو مہلت دے دیو کسے نو غریب بندہ ٹائم دے دیو وقت دے دیو انسان مال دے دے ٹھیک ہے معاف کر دیو نہیں تے کل قیامت والے دن اے عمل تیرا اتنا بہتر ہے
اللہ ذل جلال قبر دے اندر روشنی بھی کرنگے اور کل قیامت نو جنت دا داخلہ بھی نصیب کرنگے. یہ اتنا پیارا عمل ہے. ہن آئیے میں تو ہاڑے سامنے تیسرا ایسا عمل بیان کرا کہ جڑا بہتر دی تلاش واسطے انتہائی بہتر ہے. صلح میرے تیرے واسطے انتہائی بہتر ہے اور بہتر دی تلاش ہے. اور میں کہہ رہا ہوں یار اے عارضی زندگی ہے, گزر جانی ہے. اس عارضی زندگی نو ہمیشہ دی زندگی سمجھ کے نہ گزاریے, بلکہ اس عارضی زندگی نو عارضی ہی سمجھیے اور عارضی سمجھ کر کے سکون دے نال, اطمینان دے نال, راحت دے نال گزاریے. جدوں میں اور تو اس زندگی عارضی نو پیار دے نال, محبت دے نال, صلح صفائی دے نال گزاراں گے, آسمان دا رب میرے تیرے بارے کی اعلان کرے گا. اٹھائیے ذرا اللہ ذل جلال دے قرآن دا 5واں پارہ سورہ نساء, فرمایا وَصُلْحُ خَيْرٌ, کائنات دے لوگوں صلح تہاڈے واسطے بہتر. ایتھے بھی لفظ خیر یعنی بہتر عمل صلح والا. اور یاد رکھ لیجئے جتے صلح ہوئے گی, جتے صفائی ہوئے گی, جتے پیار ہوئے گا, جتے محبت ہوئے گی, جتے نرمی ہوئے گی, جتے عقیدت ہوئے گی, اوتے شیطان نے اپنا لوچ تل کے رہنا ہے. اوتے شیطان پھر لازمی ہوئے گا. ایسے اعمال کو لو شیطان پھر پریشان ہو کر رہے گا. پھر یہ بھی مسئلہ ثابت ہوندہ ہے کہ صلح والا عمل کندہ, مل کے بولو, صلح والا عمل اللہ ذل جلال دا, حکم اللہ ذل جلال دا. تے لڑائی اور جھگڑے اور بدگمانیاں پراپو گنڈے ایک اندہ عمل ہے, شیطانی عمل ہے. ہن مینوں مل کر کے پیار محبت نال آکھو خوش اللہ نو کرنا یا شیطان نو؟ عمل کندہ اپنانا, رحمان دا شیطان دا؟ ذرا مل کے باہر پیدا کرو. میں انتہائی زبردست پیغمبر دی حدیث تواڈے سامنے پیش کرا. جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا فرمان غور کیجئے. میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا فرمان ابو داؤد دے اندر جلد 5 صفحہ نمبر 138, باب فی الاستحزام, باب فی اصلاح ذات البین. راوی سیدنا ابو دردار رضی اللہ تعالی عنہ بیان فرمان دینے کے آمینہ دے لال علیہ السلام دی زبان نبوت دے الفاظ نے آقا فرمان دینے اللہ بی علا اخبرکم بی افضل من درجات السلام من درجات الصلاة والصدقہ. اللہ کا ذل جلال دے پیغمبر علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ ذرا دسونا میں تہانو درجے دے لحاظ دینال ایسے عمل تو باخبر نہ کر دیا جڑا نماز دے نالوں, روزے دے نالوں, صدقے دے نالوں, عمل دے لحاظ دے نال, درجے دے لحاظ دے نال اللہ کا ذل جلال دے ہاں انتہائی بہتر عمل ہے. آقا جی ضرور بیان کرو. قالو بلام, آقا کیوں نہیں ایسے عمل تو سانو ضرور ضرور آگائی کرو. آمینہ دلال علیہ السلام فرمان دینے اصلاح ذات البین. ایک کائنات دے لوگوں آپس دے معاملات درست کر لو, آپس دے اندر صلح رکھو, آپس دے اندر پیار اور محبت, آپس دے اندر نرمی, آپس دے اندر عقیدت رکھو, آپس دے اندر پیار محبت صلح صفائی والا پہلو تسا اختیار کر لو. اے عمل نماز, روزے اور صدقے نالو افضل, اعلیٰ اور بہتر ہے. سبحان اللہ. دیکھو نماز فرضی ہے, روزہ فرضی ہے, صدقہ ویسے اللہ دے راہ دے اندر ویسے ہی دینا چاہیے, لیکن فرض دے اتے درجے دے لحاظ دے نال
آپس دے اندر صلح صفائی پیار محبت رکھنا اللہ نے درجے دے لحاظ نال اینو افضل تے اعلیٰ قرار دیتا ہے۔ ان دی وجہ کی ہے، مین وجہ کی ہے، جڑا ہما وقت لڑائی دے اندر، جھگڑیا دے اندر، پراپوگنڈیا دے اندر، بدگمانیاں دے اندر، بدماشیاں دے اندر رہندا ہے، ان دا ذہن پھر نیکی دی طرف نہیں رہ جاندا، ان دا ذہن بھلائی دی طرف نہیں رہ جاندا۔ ہما وقت ایسا شخص پریشانیاں دے اندر، دکھاں دے اندر، مصیبتاں دے اندر، مشکلات دے اندر، آزمائش دے اندر، اداسیاں دے اندر پھس جاندا ہے، سمجھ نہیں آندی کی کراں، بے مزہ زندگی گزر دیئے۔ اور تسا خود خیال کرو، ہاں میں سمجھان واسطے ایک بات کرنا چاہنا، ایک بادشاہ سے نا، بادشاہ وزیر دے نال نکلیا باہر، تے ایک نوجوان جس طرح آج مزدور لگان دے ہو، مزدور لگا ہے، اٹ تلوں پکڑ دا تیسری منزل تے چھوٹ دا ہے۔ بادشاہ کہندا ہے وزیر سمجھ نہیں آ رہی، ماڑا جا نوجوان ہے، جسامت بھی نہیں، بالکل اناڑی نوجوان ہے، زمین تو اٹ چک دا تیسری منزل تے پہنچاندا ہے، وجہ کی ہے؟ وزیر کہنے لگا بادشاہ سلامت، وجہ اور کوئی نہیں، اندے ازدواجی معاملات یعنی گھریلو معاملات انتہائی زبردست نے، یہ بندہ پریشان نہیں، بالکل کھلی طبیعت دا مالک ہے، لڑائی جھگڑا کچھ نہیں۔ بادشاہ کہندے گھریلو معاملات پتہ کرو۔ وزیر جاندہ گھر دیکھے ہے، واقعاتاً اس طرح سی، مزدور کاروبار کر کے مزدوری کر کے گھر لوٹ دا، بیوی بالٹی پانی دی رکھ دی، خامد نہا کر کے چارپائی دے آندا ہے، بیوی کھانا پیش کر دین دیئے، کھانا کھا کر کے بہترین بستر لگ جاندہ ہے، او مزدور آرام کردہ ہے، اے بہترین زندگی، نہ لڑائی نہ جھگڑا۔ بادشاہ نے حکم دیتا ہے انہاں دے درمیان جھگڑا پیدا کرو، کوئی فساد پیدا کرو، معاملہ دیکھئے نتیجہ کی نکلدا ہے۔ وہی وجہ وزیر نے بیوی اور خامد دے درمیان جھگڑا پیدا کر چھڑیا، آپس دے اندر بدمزگی پیدا کر چھڑیے۔ اگلا دن مزدور مزدوری کرن آیا، اٹ پھڑ کے سوٹ دے، پہلی منزل دے بھی نہیں جاؤں دی، تے کہن لگا بادشاہ وزیر تو بالکل سچ آکھیا سی، جدو انسان آپس دے معاملات درست رکھ دے، لڑائی نہیں جھگڑا نہیں، پیار محبت دے نال زندگی گزار دے، تو پیارے ہو پھر زندگی بڑی پیاری گزر دیئے۔ اگر کوئی کار واسدہ پیا زبردست کر کے، کوئی گھریلو میاں بیوی آپس دے نال پیار نہ رہ رہے نے، کوئی ماں باپ بچیاں دے نال محبت دے نال زندگی گزار رہے نے، کوئی ایسے گھر نے جڑے بڑی پیاری زندگی گزار رہے نے، برباد نہ کیجئے، بڑی محبت دے نال۔ اگر کوئی لڑائی ہو بھی گئی ہے، رشتہ دارانوں فون کیجئے، پیار محبت والا پہلو استعمال کیجئے، انشاءاللہ جدوں تسا اے پہلو اختیار کرو گے، اللہ دی قسم زمانے دے بہترین انسان ٹھہرو گے۔ اے صلح والا عمل اتنا بہتر ہے، اتنا افضل، اتنا اعلیٰ ہے کہ صلح دے واسطے اگر انسان نو جھوٹ مارنا پاوے نا، جھوٹ، پیغمبر نے وہ بھی اجازت دیتی۔ دلیل صحیح البخاری دے اندر جلد 3 صفحہ نمبر 183 ہے، کتاب الصلح، پیغمبر علیہ السلام فرماندے نے لیس الکذاب الذی یصلح بین الناس فینمی خیرا او یقول خیرا، جڑا لوگاں دے درمیان صلح کروان واسطے جھوٹی بات بڑھا چڑھا کے بیان کرے، خیر دی بات جھوٹ دے طریقے دے نال، جھوٹے طریقے دے نال بڑھا چڑھا کے بیان کرے، ایسا شخص جھوٹا نہیں ہے گا، بے ایمان نہیں۔ یعنی صلح کروان واسطے انسان جھوٹ بھی مار سکتا ہے۔ آئیے ہون میں تہاڈے سامنے چوتھا عمل اور بہتر دی تلاش بیان کرا۔ چوتھا عمل کیڑا ہے؟ خطبہ جمعہ واسطے اول وقت دے اندر جڑا انسان آؤندا ہے، اللہ دی قسم زمانے دا بہترین انسان ہے۔ پیغمبر نے کی فرمایا کہ اے جڑا جمعہ دا دن ہے، جمعہ دا دن باقی سارے دنہ دا سردار ہے، اور آقا دا فرمان صحیح مسلم دے اندر میں پڑھے ہے، اے جمعہ دا دن او جمعہ دا دن ہے کہ جس جمعہ والے دن اللہ نے میرے اور تہاڈے باپ آدم نو پیدا فرمایا، اور جمعہ والے دن ہی آدم علیہ السلام نو جنت دے اندر داخل کیتا ہے، اور جمعہ والے دن ہی اللہ ذل جلال نے آدم علیہ السلام نو جنت دے اندروں نکالے ہے۔ اور اے بات بھی یاد رکھ لیجئے، قیامت جڑی قائم ہونی ہے،
قیامت دا دن جڑا برپا ہونا وہ بھی جمعے والے دن ہونا ہے۔ اور جمعے دی ترغیب اللہ ذو الجلال دے قرآن نے خود فرمائیے۔ آئیے ذرا غور فرمائیے 28واں پارہ اور سورہ جمعہ اور سورہ جمعہ دا دوسرا رکوع اور ابتدائی آیات نے اللہ ذو الجلال فرماتے نے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ ذو الجلال نے تھے بھی مومنان و مخاطب فرما کے اعلان کر دیتا ہے اے ایمان دے دعوے دارو جدوں جمعے والے دن نماز جمعہ دی طرف بلایا جائے جمعے دی نماز واسطے اذان کہہ دیتی جائے یعنی پیغام الہی آ جائے وزارل بلکہ کرنا کیے فسعوا الی ذکر اللہ پھر سارے آنے اللہ کا سن چلا دے ذکر دی طرف پلٹنا یعنی نماز اللہ کا سن چلا دا ذکر پھر کرنا کیے وزارل البیع خرید و فروخت نو ترک کر دینا چھڑ دینا کاروبار بند کر دینا دکانہ بند کر دینی اللہ کے ذکر دی طرف جمعہ دی طرف آ جانا اول وقت دے اندر تے جدوں تسا جمعے دے وقت نو خیال کر دیا گویا اول وقت دے اندر آ جاؤ گے ذالکم خیر لکم سمجھ لیجئے اے عمل تو حالا سارے نالو بہتر افضل اعلیٰ اور عزت عظمت والا اور اے جمعہ دا دن اتنا مقام تے مرتبے والا اٹھائیے ابو داود میں تے پڑھیا پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ جمعہ دی حمیشت نو سمجھدا اللہ کا ذو الجلال نے جمعہ دی گھڑی دے اندر ایک گھڑی ایسی رکھ دیتی ہے جمعہ دے وقت دے اندر جمعہ دے دن دے اندر ایک گھڑی ایسی رکھ دیتی ہے جس گھڑی دے اندر انسان اللہ کا ذو الجلال دے سامنے گنہگار ہاتھ پیش کر لوے استغفار والا دل تے زبان لا کر کے آ جائے اللہ کا ذو الجلال انسان دا خالی دامن موڑ دا ہی نہیں بلکہ خالی دامن لا کر کے آئے گا اللہ کا ذو الجلال خالی دامن نو اپنی رحمتاں دے نال بھر کے واپس لوٹان گے نہیں سمجھ آئی جمعے دے اول وقت دے اندر آنا اتنا پیارا عمل ابو داود دے اندر آقا فرماندے نے جڑا بندہ جمعے دے اول وقت دے اندر آندہ اللہ کا ذو الجلال ایسے انسان دے ایک نہیں دو نہیں تین نہیں پورے 10 دنہ دے گناہانوں معاف فرما دیں دے جمعہ دا عمل اتنا پیارا ہے اول وقت دے اندر آنا کوئی معمولی جا عمل ہے نا اور اتنا پیارا عمل میں تے پڑھیا صحیح البخاری دے اندر او پروانیہ اتنا پیارا عمل صحیح البخاری اٹھاؤ جلد 2 صفحہ نمبر 11 باب فی الاستماع الی الخطبہ یعنی کن لگا کر کے توجہ دے نال خطبہ سنن دے بارے باب راوی امام المحدث سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرمان دینے کہ میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے لال فرمان دینے جڑا جمعے والے دل غسل کر کے اچھے کپڑے پہن کر کے اول وقت دے اندر مسجد
طرف دا رخ کردہ ایسا انسان اس شخص دی طرح عمل اجر اور ثواب دے اندر جنہیں اللہ ذل جلال دے راستے دے اندر اونٹ دی قربانی کر دیتی ہے. اے تے اتنا پیارا عمل جڑا اول وقت دے اندر آندا ہے. اس طرح فرشتے دروازے تے کھڑے ہو جاندے نے او بترتیب انساناں دے نام لکھنے شروع کر دیندے نے. پہلے نمبر تے آیا پہلے نمبر تے نام, دوسرے نمبر تے آیا دوسرے نمبر تے نام, یعنی فرشتیاں دی لسٹ دے اندر پہلا نمبر دوسرا نمبر بترتیب ترتیب وائز انسان آندا جائے گا. فرشتیاں دی لسٹ دے اندر درج ہو کر کے اللہ کا ذل جلال کو افضل تے اعلیٰ مقام پاندا جائے گا. پہلے نمبر تے آنے والا شخص اس انسان دی طرح عمل اجر اور ثواب دے اندر جنہیں اللہ ذل جلال دے راستے دے اندر اونٹ دی قربانی کر دی تھی. دوسرے نمبر تے آنے والا اس شخص دی طرح عمل اجر اور ثواب دے اندر جنہیں اللہ ذل جلال دے راستے دے اندر گائے دی قربانی کر دی تھی. تیسرے نمبر تے آنے والا شخص اس نوجوان دی طرح عمل اجر ثواب دے اندر جنہیں اللہ ذل جلال دے راستے دے اندر ایک مینڈے دی قربانی کر دی تھی. چوتھے نمبر تے مرغی دی مثال. پنجویں نمبر تے اس طرح ہی ہے جس طرح اللہ ذل جلال دے راستے دے اندر انڈا صدقہ کیتا ہے او بترتیب لکھی جا رہے نے. امام خطبہ دین واسطے ممبر تے چڑھ جاندہ ہے. اس طرح پھر اے فرشتے اپنا رجسٹر بند کر کے سامنے امام دے بیٹھ کے امام دا خطبہ بھی سن دینے. اور یاد رکھ لیجئے جڑا اول وقت دے بعد آندہ پیغمبر دی حدیث صحیح بخاری دے اندر غصہ کیجئے لا کیجئے میں تے پیغمبر دا فرمان بیان کرنا ہی کرنا ہے. جڑا اول وقت دے بعد آندہ جائے فرشتیاں دی لسٹ اندر کوئی نام درج نہیں. جڑا اول وقت دے اندر آ جاندہ اللہ دے فضل و رحمت دے نال فرشتیاں دی لسٹ دے اندر فرشتیاں دے کول جڑا رجسٹر ہوندہ ہے جڑی لسٹ ہوندی اونا دے اندر نام درج ہو جاندہ ہے. اور جڑا اول وقت دے بعد آندہ ہے خطیب ممبر تے چڑھ جائے اون دے بعد جڑا انسان آندہ ہے فرشتیاں دی لسٹ اندر نام نہیں درج ہوندہ. اور مل کر کے پیغمبر تے درود پڑھیے. میں جمعے دی ہمیشت اور بہتر دی تلاش دی انتہائی زبردست حدیث پڑھا. مل کو پڑھو. جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دا فرمان انتہائی زبردست توجہ نہ سنن والا بڑی پیاری حدیث. آمینہ دے لال پیکر حسن و جمال مکہ دے در یتیم دا فرمان. ابو داؤد دے اندر ابن ماجہ دے اندر ترمذی دے اندر سنن نسائی دے اندر سنن دارمی دے اندر مسند احمد دے اندر ابو داؤد جلد 1 صفحہ نمبر 177. یار غور کیجئے آمینہ دلال علیہ السلام نے فرمایا جڑا بندہ گھر دے اندروں چل دے باب فی الغسلی غسل کر کے نکل دے غسل کر کے آندہ اپنے گھر نو چھوڑ کر کے اللہ دے گھر دی طرف چل دے مشا ولم یرکب پیدل چل کے آندہ سوار نہیں ہوندہ ودنا امام القریب اور امام دے قریب ہو کے بیٹھ دے اور کن لگا کر کے امام دا خطبہ سماعت کر دے. اچھے طریقے دے نال خطیب دیاں گلاں تے غور کر دے توجہ کر دے. اللہ کا ذل جلال دے پیغمبر دا فرمانے کانا لغو بکل خطوات عمل سانات اجر سیامها و قیام غام. آمینہ دلال فرماندے نے ایسا شخص دا ایسے شخص دا گھر دے اندروں نکلنا ایک ایک قدم اللہ کا ذل جلال اندے ایک ایک قدم دے بدلے 1 سال روزے اور 1 سال قیام دا ثواب عطا کر دیں.
اتنا پیارا عمل ایویں گوا دینے 6 دن آپ دی مرضی نال 1 دن اللہ دی مرضی نال گزار کے دیکھو تے صحیح 1 سال روزیاں دا اور 1 سال قیام کرن دا اتنی طاقت نہیں کہ سال پورا روزے رکھی جائے بندہ اتنی طاقت کسے کو نہیں کہ پورا سال قیام ہی کیتا جائے صرف کرنا کیے 6 دن اپنی مرضی دے گزار کے 1 دن اللہ دی مرضی دا گزار لو اول وقت دے اندر آ جاؤ آؤ گے جتنے قدم چل کے آؤ گے جتھوں بھی چل کے آؤ گے ایک قدم دے بدلے اللہ ذل جلال 1 سال روزیاں دا بھی ثواب عطا کرنگے اور 1 سال دے قیام دا بھی ثواب عطا کرنگے یہ 4 عمل بہتر دی تلاش آخری عمل ٹائم ہو چکے ہیں آخری عمل اور بہتر دی تلاش روزہ رکھنا دوسرا پارا سورہ بقرہ وَأَن تَصُومُوا خَيْرٌ لَكُمْ لفظ خیر آ چکے ہیں خیر دا معنی بہترین بہتر ان تصوموا خیر لکم روزے رکھو تو آڑے واسطے بہتر رمضان تے گزر گئے یہ جڑا حکم ہے فرضی روزیاں دے واسطے ہے لیکن یاد رکھ لیجئے فرضی دے نال نفلی روزیاں دی فضیلت میں تو آڑے سامنے رکھنا چاہنا کہ ماہ شوال دا مہینہ ہے چونکہ رمضان گزر چکے ہیں اور شوال دا مہینہ ہے اے حکم فرضی روزیاں دا لیکن نفلی روزیاں دی حمیت کیے ان دے واسطے پیغمبر دا ایک فرمان ہی کافی صحیح بخاری دے اندر جو کہ موجود ہے جلد 4 صفحہ نمبر 26 باب فضل الصوم فی سبیل اللہ پیغمبر فرمان دے نے من صام یومن فی سبیل اللہ جن نے اللہ دے راستے دے اندر ایک روزہ رکھے ہے بعد اللہ وجہہ عن النار 70 خریفا اللہ ذل جلال ایسے شخص دے چہرے نو جہنم دے کولو 70 سال دی مسافر دور فرما دے اور جامع ترمذی حدیث میں پڑھ رہا سا آقا فرمان دے نے ایک حدیث دے اندر بینہ و بین النار خندقن جڑا اللہ دے راستے دے اندر ایک روزہ نفلی رکھ دینا نفلی اللہ ان دے درمیان اور جہنم دے درمیان خندقن ایک خندق کھول دیں دینے کس طرح کما بین السماء والارض جس طرح اے زمین تے آسمان کتنا خلا ہے اللہ دے راستے دے اندر روزہ رکھن والا انسان بالکل اسی طرح انسان اور جہنم دے درمیان جس طرح آسمان تے زمین ہے اللہ جہنم اور میرے تیرے چہرے دے درمیان فاصلہ اور خندق جہنم دی دور بنا دیں گے اتنا پیارا عمل ہے فرضی تو بعد نفلی روزے اے شوال دا مہینہ ابتدا دے اندر رکھو اختتام دے اندر رکھو درمیان دے اندر رکھو 8 روایات نے ضروری سمجھنا بیان کی جان ٹائم بھی ہو چکے ہیں لیکن 2 تو 4 منٹ لازمی سارے توجہ فرو انتہائی زبردست حدیثہ نے جو میں بیان کرنا ضروری سمجھنا ماہ شوال دے 6 روزے رکھنا پیغمبر دیاں 8 روایات نے اور بھی ہوں گے لیکن میرے علم با مطابق 8 روایات نے بترتیب پیار دے نال بیان کرنا پہلی حدیث صحیح مسلم دے اندر کتاب الصیام راوی سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ بیان فرما دینے کہ من صام رمضان واتبعہ 6 من شوال کان کا صیام الدہر جڑا بندہ رمضان دے بعد شوال دے 6 روزے رکھ دے او اس طرح یہ کہ جس طرح اس انسان نے پورے زمانے دے روزے رکھے نے یعنی پوری زندگی دے روزے رکھے نے اتنا افضل عمل ہے جڑا رمضان دے بعد 6 روزے شوال دے رکھ دے پہلی حدیث دوسری حدیث معجم الاوسط دے اندر ابو ہریرہ راوی نے تیسری حدیث برا بن عازب دے کولوں چوتھی حدیث غنام رضی اللہ تعالی عنہ دے کولوں یعنی ان 4 روایات دے اندر جڑے الفاظ استعمال ہوئے نے الدہر دے ہوئے نے جڑا بندہ ماہ رمضان دے بعد شوال دے 6 روزے رکھ دے اس طرح یہ کہ جس طرح اس انسان نے پوری زندگی دے روزے رکھے نے اور 5ویں حدیث ابن ماجہ دے اندر کتاب الصیام راوی صوبان رضی اللہ تعالی عنہ نے اور 6 حدیث مسند احمد دے اندر راوی جابر بن عبداللہ نے 7ویں حدیث ابن عباس اور جابر دونہ دے کولوں اور 8ویں حدیث طاؤس رحمہ اللہ امام نے اونا دے کولوں ان 4 روایات دے اندر ساناتن
سال دے الفاظ نے جڑا بندہ ماہ رمضان دے بعد شوال دے 6 روزے رکھ دا ہے اس طرح یہ کہ جس طرح انہیں پورے سال دے روزے رکھے دعا میں کرنا مل کے آمین کہو اللہ سانو سارے آنو شوال دے 6 روزے رکھن دی توفیق عطا فرمائے سارے انشاءاللہ رکھو گے نا نیت کر لو اے بہتری والے اعمال نے سارے نیت کر لو انشاءاللہ اے اعمال نو اپناواں گے 6 روزے سارے رکھن گے اور جو میں بہتر دی تلاش واسطے 5 عمل تہاڈے سامنے مختصراً بلکہ تفصیلاً بیان کر چکے ہیں پہلے نمبر تے اللہ دی حرمت دی تعظیم کرنی ہے دوسرے نمبر تے کوئی ایسا تنگ دست ماڑا غریب بندہ ہے انہوں مال دے لحاظ دے نال مہلت دے دیو یا معاف کر دیو تیسرے نمبر تے پہلو والا عمل اختیار کیجئے چوتھے نمبر تے خطبہ جمعہ دے واسطے اول وقت دے اندر آن دی کوشش کیجئے اور آخری اہم عمل نفلی روزہ لازمی رکھیے شوال دے 6 روزے لازمی رکھیے اللہ ذل جلال کو دعا ہے کہ جو میں سنایا اور تساں سنیا اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے جدوں ان اعمال نو تساں اپنی عمل دی زینت بناؤ گے زندگی دا حصہ بناؤ گے زمانے دے بہترین لوگ کہلاؤ گے قرآن دا اعلان ہے ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک ہم خیر البریہ اس واسطے سانو سارے نو چاہیے ان اعمال نو اپنے عمل دی زینت بنان دی کوشش کرنی چاہیے اور اللہ کو توفیق بھی طلب کرنی چاہیے اللہ سانو سارے نو ان اعمال تے زندگی بنان دی اور ان اعمال تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین